یار میں دنیا تے دل لگا کے بہ گئے ہیں، اسی سمجھنے آئے ہیں تے صدا انجی رہنا ہے۔ خاص کر کے چلو کو جوانیوں ٹل جا، عمراں وڈیریاں ہو جان، وہ تھوڑا باتا خوف خدا پیدا ہو جاندا ہے، ورنہ جوانی دے اندر بندہ یہی سمجھ بیندا میں آیا تے ہن میرے نالوں بہتا طاقتور کوئی نہیں، میرے نالوں بہتا سیانا کوئی نہیں، میرے نالوں بہتا مضبوط کوئی نہیں۔ اور یار تیریاں سیانفاں، تیریاں طاقتاں، تیریاں مضبوطیاں، یہ ساریاں تے مکڑی دے جالے نالوں بھی زیادہ کمزور نے۔ اس واسطے تیاری کر اپنے آخرت والے سفر تے منزل دے، کیونکہ آیا تے دنیا تو جانا ہی جانا ہے۔ ایویں دل چ گمان نہ لے کے بہ جائیں کہ میں اجے چڑھ دی جوانی ہے، اجے تے میں 40 سالاں نو پہنچنا، میں 50 60 سالاں دا ہونا، میں 70 80 سالاں نو پہنچاں گا، پھر جا کے جناب وہ 4 دن منجی تے بھی پہنا ہے، پھر جا کے کتے موت آنی تے چلو اونی دیر نو توبہ کر لانگے، اونی دیر نو معافیاں مانگ لانگے، اونی دیر نو رب نو راضی کر لانگے۔ اور یار پتہ ہی نہیں نا موت میں تے کہا کرنا وا آن دی تے ترتیب ہے وے، اے وڈا پرائے، اے او دے تو چھوٹا، اے او دے تو چھوٹی پہن، اے او دے تو چھوٹا پرائے، آن دی تے ترتیب ہے وے، سونےو جان دی ترتیب کوئی نہیں۔ اساں اے بھی ویکھیا جیڑا سب تو چھوٹا پرائے وہ سب تو پہلا موت دے منہ چ چلا جاندا ہے، جیڑا سب تو زیادہ پیارا وہ سب تو پہلا موت دا لقمہ بن جاندا ہے۔ اس واسطے ہمیں نہ یہ پروگرام اپنے دل چ لے کے بیٹھا رہے تے اے اپنے ذہن وچ گمان نہ لے کے رکھے۔ مولا فرماندے نے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے، بندے آ جہان اتے کرینا گمان ہوئے، صدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے۔ اوہ دنیا دلاریاں چ کیوں مغرور ہویو، دنیا دلاریاں چ کیوں مغرور ہویو، اوہ بندہ ہو کے رب دا تو رب کولوں دور ہویو، اوہ سوچ ہن تو بھی ایتے نفع نقصان ہوئے، اوہ سوچ ہن تو بھی اپنا نفع نقصان ہوئے، صدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے۔ اوہ ٹہنیاں دے دیس کدی پھلاں نے نہیں آمنا، اور جڑے ٹہنیوں پھول ٹوٹ جاندے نے واپس کدی اپنی جگہ تے جڑیا نہیں کر دے۔ ٹہنیاں دے دیس کدی پھلاں نے نہیں آمنا، ہس دیاں محفلاں نے تینوں بھول جاونا، جڑے تیرے نال زندہ رہن دیاں قسماں اٹھاندے سن، تیرے نال وفا دیاں قسماں اٹھاندے سن، آندے سن زندہ رواں گے تے کٹھے ہی رواں گے، مراں گے تے کٹھے ہی مراں گے۔ یار تیرے نال مرن تے جیوں دیاں قسماں پان والے آج منہ موڑ کے ٹر گئے نے تے تیرے نال مشورہ بھی کوئی نہیں کیتا، کدی غور تے کرنا۔ اے ٹہنیاں دے دیس کدی یار ٹر گیا، سجن ٹر گیا، ساتھی ٹر گیا، انہاں مجلساں وچ جڑا کدی محفلاں دی رونق ہویا کردا سی، جڑا کدی مجلساں دی بہار ہویا کردا سی، او یار سجن ٹر گیا۔ کوئی ایک واری یاد کرے گا، وہ 2-4 مرتبہ یاد کرن گے، یاریاں بدل جاندیاں نے، وفاداریاں بدل جاندیاں نے، پیار دے انداز بدل جاندے نے، محبتاں دے طریقہ کار بدل جاندے نے۔
कल जेड़े तेरे तो बगैर रोटी नहीं सन खांदे, तेरे तो बगैर सफर नहीं सन करदे, कल तेरे तो बगैर नाश्ता नहीं सन करदे, आज रोटियां भी चल रही ने, आज चरगे मुर्गे बटेरे भी चल रहे ने। फर्क सिर्फ इन्ना है कि इस महफल दा फर्द तू नजर नहीं आ रहा, पर किन्ना कुछ यार यार याद रखदे ने। टहनियां दे देश कदी फुल्लां ने नहीं आमना, हसदियां महफलां ने तैनू भुल जामना। ते एक दिन होना तू भी, एक दिन होना मैं भी, एक दिन होना तू भी, मिट्टी दा निशान होए सदा नहीं हो रहना इथे किसे इंसान होए। ते गल बड़ी प्यारी करदे ने, ओए मौत ऐसी अटल हकीकत, मौत एक ऐसी अटल हकीकत कि बड़े बड़े राजियां नू मौत ने नहीं छोड़िया, जिदे उत्ते दिल आया ओह पुल तोड़िया। बड़े बड़े राजियां नू मौत ने नहीं छोड़िया, जिदे उत्ते दिल आया ओह फुल तोड़िया। मौत नहीं ना इंतजार कर दी बुढ़ापे दा, मौत नहीं ना इंतजार कर दी जवानियां टलन दा। मौत ऐसा अल्लाह दा अटल फैसला, फरमाया एक सेकंड वध भी नहीं ते घट भी नहीं हो सकता। मौत फिर किसी दियां लोड़ां भी नहीं ना वेंदी, मौत किसी दियां मजबूरियां भी नहीं वेंदे, मौत किसी दियां थोड़ां भी नहीं वेंदे। तुसी जानदे हो ना, जदों मौत दे आहनी पंजे आ पहुंचदे ने, फिर सराहने बाप खड़ा, सराहने मां खड़ी है, चार चुफेरे यार सज्जन साथी खड़े ने। बाप अपनी जगह रोंदा है पिया, अपनी जगह आंसू बहा रहा, नाले रोंदा पिया, नाल अपने बेटे नू मुखातब करके आंदा, यार वारियां ते मेरियां सन, पुत्रा टुर तू चले आए। मां सराने बैठी है, आंदी है मेरा लाल मैं ते बड़ियां ही उम्मीदां लगा के बैठी सा, अजे ते मेरियां मेहनतां दा मुल भी मैं नहीं पा सके, अजे मेरियां मेहनतां दा समरा मैनू मुयसर नहीं आया। पुत्र मैं रातां जाग जाग के तेरियां खिदमतां कीतियां, मैं रातां उठ उठ के मेरे बेटे तैनू संभाल दी रहे, मैं रातां जाग जाग के तेरे आराम दा आप ख्याल कर दी रहे। शहजादिया मैं ते लम्मियां सोचां लैके बैठी सा, मैं अपने बेटे नू पढ़ावांगी, मैं अपने बेटे दी तरबियत चंगी करांगे, मैं अपने बेटे नू स्कूल पढ़ावांगे, अपने लाल नू तालीम दीन दी कुरान हदीस दी देंगे, फिर मेरा बेटा जवान हो जाएगा, मैं अपने बेटे दा ब्याह करांगे, पुत्र दे सिर ते सेरा सजावांगे। पुत्र मैं ते लंबियां उम्मीदां लगा के बैठी सा, मेरा लाल एडी जल्दी मेरे नाल बेवफाइयां करके टुर चले हैं। भैना अपनी जगह बिलकदियां ने पईयां, आंदियां ने मां जम्मिया वीरा कौन है जेड़ा सीने ना लगा के प्यार मोहब्बत दे राजो नियाज करेगा, कौन है मां जम्मिया वीरा जेड़ा साडे सिर ते मोहब्बत ते प्यार दा हाथ रखेगा। हर एक अपनी अपनी जगह, बाप अपनी जगह रोंदा, मां अपनी जगह रो रही है, भैना अपनी जगह कुरलांदियां ने, यार सज्जन अपनियां लोड़ां अपनियां थोड़ां नूं रोंदे ने पर कोई नहीं आंदा। पता नहीं एदा अगले जहान की बनेगा, पता नहीं एदी कब्र दी जिंदगी कैसी होएगी, पता नहीं अल्लाह दे दरबार च एदी पेशी है ते एदा की बनेगा। यार अपनियां यारियां नूं रोंदे ने, मापे अपनियां लोड़ां थोड़ां नूं रोंदे ने, बस अपनियां अपनियां जरूरतां अपनियां अपनियां लोड़ां थोड़ां ने। ओए बड़े बड़े राजियां नूं मौत ने नहीं छोड़िया, जिदे उत्ते दिल आया ओहो फुल तोड़िया। ते हरे बरे बाग कई
ہرے برے باغ کئی ہو گیا ویران ہوئے، ہرے برے باغ کئی ہو گیا ویران ہوئے، صدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے۔ میرے بھائی وقت مقرر ہے، ایک لمحہ اگے تے پیچھے نہیں ہو سکتا، موت دا وقت، اور پھر موت ایسی مرنا تے ہر حال وچ ہے ہی ہے وے، کوئی راہ جاندیاں ایکسیڈنٹ نہ فوت ہو جاندا، کوئی پانی دے اندر ڈب کے فوت ہو جاندا، کوئی اگ وچ جل کے فوت ہو جاندا، جانا تے ہے ہی تے یقیناً جانا، تے جدوں بندہ ٹر جاندا ہے نا، جنہ گھراں وچ کدی کہہ کے گونجیا کر دے سن، جنہ گھراں دے اندر کدی جناب خوشیاں دے گیت گائے جاندے سن، انہاں دے کدی وہم و گمان اندر بھی نہیں، انہاں دے تصور اندر بھی نہیں ہوئے گا، کدی انج دیاں مصیبتاں وچوں سانوں بھی گزرنا پے گا۔ اور جس گھر وچ ہمیشہ خوشیاں ہی خوشیاں سن، موت نے پھیرا پایا تے اج غم و اندو دے پہاڑ ڈگ پے نے، موت نے پھیرا پایا آج خوشیاں ساریاں ختم ہو گئیاں، موت آئی تے ساریاں نو روندیاں چھڑ کے اس جوان نو لے کے اچانک ہی اچک کے لے گئی ہے۔ اس واسطے او دے واسطے کچھ تیاری کریے، گھر ویلے ہو جاندے نے، پراواں تو ویلے ہو جاندے نے، گھر ماپیاں تو یاداں ہی یاداں رہ جاندیاں نے، خوشیاں دے ویلے یاد آوندے نے پیارے، خوشیاں دے ویلے یاد آوندے نے محبتاں کرن والے۔ کدی ویکھیا نہیں جے عید دا دن آیا تے انج سارا ٹبر بیٹھا، سارے پرا اکٹھے ہوئے نے، بہناں بھی ساریاں جمع ہوئیاں نے تے بیٹھے نے تے ہر ایک اپنی اپنی جگہ تے آنسو بہا رہا، آندے نے پچھلے سال عید آئی سی ایتھے امی جان بیٹھے سن، پچھلے سال عید آئی سی ایتھے ابو جان بیٹھے سن، پچھلے سال عید آئی سی ایتھے ساڈی بہن تے پرا بیٹھے سن، اج عید آئیے ماں جمعیاں ویر نظر نہیں آ رہا، عید آئیے اج امی نظر نہیں آ رہے، عید تے آئیے اج ابو جی نظر نہیں آ رہا، لوڑا تھوڑا پوریاں تے اے ایویں گلاں بڑیاں نے، فلانے نے لوڑ پوری کر دیتی ہے، فلانے نے جناب کمی پوری کر دیتی ہے۔ اوے سونےو جان والیاں دیاں کمیاں پوریاں نہیں ہوندیاں، نظام تے رب نے دنیا دا چلانا ہی ہے نا، نظام تے چلدا ہی رہنا، کتھوں تو چلدا آ رہا تے کتھوں تک چلدا آ پہنچیا تے پتہ نہیں کدوں تک یہ نظام چلدا رہنا، اے دے اندر تے تبدیلی نہیں آونی، پر جان والیاں دیاں کمیاں، جان والیاں دے دکھ، جان والیاں دیاں دلی تکلیفاں جیڑی پہنچ دیاں نے او ضرور بندہ محسوس کردا۔ میں عرض کرنا چاہنا شہادت دی موت نالوں اچھی پاکیزہ موت دنیا دے اندر کوئی نہیں، شہادت دی موت اتنی پاکیزہ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات دے امام علیہ السلام نے خود شہادت دی تمنا، شہادت دی آرزو فرمائی، اتنی اعلیٰ موت ہے، حدیث پاک اندر موجود ہے، نبی علیہ السلام دا فرمانے گرامی، آپ فرماندے نے بندہ جس حالت وچ فوت ہوندا قیامت نو اس حالت وچ ہی اٹھایا جائے گا، جس حال وچ فوت ہویا۔ مثال دے طور تے نماز پڑھ دیا فوت، سن دے ہو نا فلانا بندہ سجدے گیا سی تے فوت ہو گیا، اٹھنا ہی نصیب نہیں ہویا، اے دا مطلب اے سجدے چی فوت ہو گیا، قیامت نو اٹھے گا تے پڑھدا ہوئے گا سبحان ربی الاعلی۔ دعا کرو اللہ انج دی پاکیزہ موت نصیب فرما دے۔ سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی، اے
ایک بندہ احرام بنیا عمرہ کردا حج کردا فوت ہو گیا میرے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا انہاں نو قبراں چوں اٹھایا جائے گا تے زبان تے ترانہ ہوئے گا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک نماز پڑھدا فوت ہویا اللہ دیاں بڑائیاں بیان کردا اٹھے گا ہاں احرام بن کے فوت ہویا تلبیہ پکاردا قیامت نو اٹھے گا اور شہید فوت ہویا قیامت دا دن ہوئے گا اے دے جسماں وچوں ایدے جسم دے زخماں وچوں خون دے فوارے چل دے ہونگے تے عام روٹین تے اے بے نا کہ خون وچوں سمیل بو آنا شروع ہو جاندی ہے میرے آقا فرماندے نے شہید قیامت نو اٹھایا جائے گا ایدے زخماں وچوں خون دے فوارے نکل دے ہونگے اس خون وچوں امبر تے کستوری نالوں زیادہ خوشبوواں دے ہلے پہ اٹھن گے ایسا جس حال وچ بندہ فوت ہویا قیامت دے دن اسے حالت دے اندر ہی نبی علیہ السلام نے فرمایا اٹھایا جائے گا یعنی شہید دا مرتبہ اینا اعلی کہ کائنات دے امام علیہ السلام نے خود خواہش دا اظہار فرمایا اللہ میرا دل کردا میں تیرے رستے دے اندر لڑدا جام شہادت نوش کر جاواں ثم اوحیا ثم اقتل ثم اوحیا ثم اقتل ثم اوحیا ثم اقتل اللہ میں تیرے راہ چ لڑدا شہید ہو جاواں پھر زندہ کیتا جاواں پھر شہید ہو جاواں پھر زندہ کیتا جاواں یعنی شہادت نال خود میرے مصطفیٰ نو اینا پیارے اینا اعلی مرتبہ شہادت دا پر اس دے باوجود جان والیاں دیاں کمیاں پھر بھی بندہ محسوس کردا جان والیاں دا غم دل تے اثر ضرور چھڑ دا دور نہ جاؤ ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی نالوں بڑا صابر کوئی نہیں نالوں بڑا شاکر کوئی نہیں کائنات دے امام نالوں بڑا حوصلہ مند انسان کوئی نہیں پر میرے پاک مصطفیٰ دی انداز ویکھو نا حضور نو جدائی دا صدمہ ویکھو نا آپ مسجد نبوی اندر تشریف فرمانے خبر آئی کہ حضور موتا دی جنگ اندر اور صحابہ بھی جام شہادت نوش فرما چکے نے حضور تواڈا پیارا صحابی نیرا صحابی نے میرے پاک پیغمبر علیہ السلام دا چچا زاد حضرت جعفر کون جناب جعفر علی حیدر کرار دے پائی جناب جعفر کون جعفر جناب ابو طالب دے لخت جگر جعفر کون جناب جعفر میرے پاک پیغمبر علیہ السلام دے چچا زاد پائی جناب جعفر آپ دے صحابی آپ دے غلام جناب جعفر حضور نو وفات دی شہادت دی خبر ملی نا آقا مسجد چو نکلے تے سدھا جناب جعفر دے کار تشریف لے جاندے نے اور یار شہادت دا منصب تے بڑا اچا ہے پر جان والیاں دیاں جدائیاں دا غم ضرور ہوندا ہے حضور نے دروازہ کھٹکھٹایا دروازہ کھولیا گیا اسماء بنت امیل حضرت جعفر دی زوجہ محترمہ انہاں دی کاروالی نے دروازہ کھولیا سبحان اللہ الحمدللہ کائنات دے امام میرے کار تشریف لے آئے حضرت مصطفیٰ میرے کار جلوہ افروز ہوگا پکھڑے والی والے او ساتھیو یار اندازہ کرو نا میرے تیرے کار کوئی جماعت دا خطیب آ جائے بزرگ عالم دین آ جائے کوئی
کوئی اللہ دا ولی آ جائے، کوئی نیک انسان آ جائے، خوشی نال قدم زمین تے نہیں لگ دے، بندہ پھلیا نہیں سماندا۔ او سویر ہوندی ہے، دن چڑھدا، یاراں بیلیاں نو دسدا پھردا، راتی فلاں حضرت صاحب میرے گھر تشریف لے آئے، جماعت دا فلاں خطیب میرے گھر تشریف لے آئے، فلاں شیخ الحدیث فلاں مولانا میرے گھر تشریف لے آئے۔ اور یار ہے تے بڑے اعزاز دی گل ہے، پر انہاں دی قسمت دے کیا کہنے، جدے ویڑے چل کے مصطفیٰ تشریف لے آئے نے۔ انہاں دی قسمت دے کے آ کہنے، جنہاں دے گھر چل کے محبوب خدا تشریف لا، دروازہ کھولیا، حضور علیہ السلام نو بیٹھایا۔ میرے آقا فرماندے نے اسماء کی کرنی ہے حضور؟ بچیاں واسطے کھانا شانا تیار کر رہی ہیں، وہ روٹی دا انتظام کر رہی ہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اسماء جعفر دے بچیاں نو تے ذرا بلا، مینوں جعفر دے بچے تے ذرا ملا۔ بچے کھیل دے بی بی اسماء نے میرے پاک پیغمبر علیہ السلام کو لے آندے۔ عجیب جی کیفیت میرے پاک نبی دی، نبی نالوں حوصلہ مند کوئی نہیں، نبی نالوں صابر تے شاکر کوئی نہیں، پر جدائیاں دا غم انہاں نو پتہ ہے، جنہاں نو اے صدمے سہنے پیندے نے۔ ایک کرنا تے بڑا اوکھا، لوکاں نو صبر دی تلقین کرنا تے بڑا سوکھا، یار اپنے سر تے پوے تے صبر کر کے دکھانا بڑا اوکھا۔ میرے آقا علیہ السلام تے صبر و استقامت دا پہاڑ نے، امت واسطے نمونہ نے، پر جتے اسلام نے گنجائش عطا کی تھی، حضور علیہ السلام تشریف فرمانے، پائی دی جدائی دا صدمہ تے ہے وے، کائنات دے امام جناب جعفر دے بچے انہوں نالے پیار کر دینے پیا، نالے محبت کر دینے پیا، نالے بوسے دینے پیا، نالے میرے محبوب دیاں اکھاں چوں زاروں کے تار اتھرو جاری ہو جاندے نے، نالے چمی جاندے نے، نالے روئی جاندے نے۔ اسماء دیاں نظراں پیاں پریشان ہو جاندیاں نے، اللہ دے پیارے نبی جی خیریت ہے وے نا، نالے بچیاں نو پیار کری جاندے ہو، نالے بوسے دیندے ہو پیا، نالے روئی جاندے ہو۔ میرے آقا فرماندے نے اسماء آج میرے جعفر دے بچے بھی یتیم ہو گئے نے، آج جعفر دے بچے بھی یتیم ہو گئے نے۔ اور سونے ہوں پتا دینا باپ سران دے تاج نے ہوندے، باپ سران دے تاج نے ہوندے، تے ویر مرن کنڈ خالی، باپ سران دے تاج نے ہوندے، تے ویر مرن کنڈ خالی، ماما باج محمد بخشا تے کون کرے رکھوالی۔ میرے پاک پیغمبر علیہ السلام آپ فرماندے نے اسماء آج میرے جعفر دے بچے بھی یتیم ہو گئے نے، جان دے ہونا غم دی شدت اپنا اثر دکھان دیئے نا۔ اسماء بی بی ذرا ہلکی جئی آواز بلند ہوئے، انا للہ دیاں صداواں بلند ہوئیاں، اللہ اللہ پتا دینا جدے سر تو شوہر دا سایہ اٹھ جائے، میں تے کہا کرنا جس میری بہن دے سر تو خامن دا سایہ اٹھ جائے، انج سمجھو او تپ دی صحرا اندر کھڑی ہے، او دا سائبان اتر گیا ہے۔ جس میری بہن دے سر تو شوہر دا سایہ اٹھ جائے، او بیچاری تے تختاں تو تھلے ڈگ پیندی ہے، شوہر دی جدائی ہے۔ میرے پاک پیغمبر فرماندے نے اسماء نہ پریشان ہو، میدان جنگ اندر جعفر دا ایک بازو کٹے آ گیا، انہیں چنڈا دوسرے بازو نہ دوسرے ہاتھ نہ پکڑیا، دشمن نے دوسرا بازو بھی کٹ دیتا، جلدی نہ اپنے دنداں نال اسلام دا پرچم بلند کیتا، لڑدیاں بالآخر جام شہادت نوش فرما جاندے نے، دوویں بازو کٹ گیا۔ اسماء پریشان نہ ہو، اللہ نے دو بازوਆਂ دے بدلے جنت وچ دو پر عطا فرما دیتے نے۔
اللہ نے دو بازوان دی جگہ تے اسما جعفر نو دو پر عطا فرما دیتے نے میرے بھائی میرے برادر موت بہرحال موت پاویں شہادت دی موت پر جان والیاں دے صدمے جان والیاں دیاں جدائیاں تے غم اپنی جگہ ہویا کردا تسی دور نہ جاؤ ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی بدر اندر نا اللہ نے بڑیاں عزتاں عطا فرمائیاں ادھر 1000 دی تعداد کافراں دی ادھر 313 بمشکل کسے کول تیر ہے تے او دے کو کمان نہیں کسے کول کمان ہے تے او دے کول تیر نہیں کسے کول زرہ تے او دے کول خود نہیں کسے کول خود ہے تے او دے کول نیزہ نہیں بے سر و سمانی دا عالم ہے اس دے باوجود او کافر 1000 مصطفیٰ دے یار 313 تے اللہ نے اینی فتح عطا فرمائی ہے 70 بڑے بڑے کافر واصلے جہنم کیتے نے تے 17 نو قیدی بھی بنا لے آئے بڑی فتح اللہ نے عطا فرمائی ہے ہن احد دی گل آ گئی ہے ہن طاقت بھی ہے وے افرادی قوت بھی بڑی ہے اسلحہ بھی ہے وے اور ایک معمولی جی لغزش دی بنا تے سیاسی غلطی دی بنا تے اللہ نے پاسا ہی پلٹ دیتا ہے پوری فتح شکست اندر تبدیل ہو چکی ہے پیارے پیغمبر علیہ السلام دے 70 صحابہ جام شہادت نوش فرما چکے نے خدا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی حالت وے ایک بدبخت نے حضور علیہ السلام تے حملہ کیتا آپ نے لوہے دا خود سر مبارک تے پہنیا ہویا انہیں وار کیتا حضور علیہ السلام دیاں کن پٹیاں دے اندر لوہے دے خودیاں کڑیاں کھب جاندیاں نے سامنے والے دندان مبارک شہید ہو چکے نے آپ دا چہرہ مبارک زخمی ہے خون چل دائے پیا حضور علیہ السلام خود زخمی صحابہ شہید ہو چکے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو صحابہ نے اٹھایا ایک محفوظ جگہ تے جا کے حضور علیہ السلام نو ٹھہرایا ہن جدوں میدان جنگ دی آگ ذرا ٹھنڈی ہوئی نا ابو سفیان اور ابو سفیان بھی بڑا عجیب انسان ایسا گزریا ماپیاں دی خواہش ہوندی ہے کہ ساڈی دھی سکھی رہے ساڈے دماد نو دکھ نہ آئے دماد دکھی ہوئے گا تے دھی دکھی ہو جائے گی دماد پریشان ہوئے گا تے بیٹی پریشان ہو جائے گی اس واسطے دماد دا خیال رکھ دینے بیٹی دی وجہ تو ابو سفیان عجیب طبیعت دا مالک چودھری بندہ ہے نبی دا سورا ہے اے دی بیٹی میرے پیغمبر دی بیوی ہے زوجہ محترمہ نے ابو سفیان دے دماد مصطفیٰ نے اور ساری عمر ابو سفیان نبی نال صرف جنگاں لڑیاں ہی نہیں بلکہ اپنے ساتھیاں نو نبی دے خلاف لڑایا بطور کمانڈر فوجاں نو اگے بڑھایا ہے پر قسمت دی گل ہے گل نصیباں تے آ کے مک دی ہے قسمت چنگی سی فتح مکہ دے موقع تے ابو سفیان بھی نبی دا غلام بن گیا میدان احد دے اندر آگ ذرا ٹھنڈی ہوئی نا جنگ دی صحابہ کچھ نبی علیہ السلام دے کول مرم پٹی کر دینے پہ ابو سفیان اپنے گھوڑے تے بیٹھا میدان جنگ وچ آیا تے آواز دے کے کہنے لگا تواڈے چ محمد ہے وے صلی اللہ علیہ وسلم حضور نے فرمایا خاموش رہو جواب نہیں دینا کہنے لگا اچھا جواب نہیں آ رہا دا مطلب ہے محمد قتل ہو گیا نے صلی اللہ علیہ وسلم افیکم ابو بکر تو اڈے ابو بکر ہے فرمایا خاموش رہو جواب نہیں دینا خاموشی ہے کہنے لگا دا مطلب ہے ابو بکر بھی قتل ہو گیا نے عمر بھی قتل ہو گیا نے تے ہن اوتھے ایک گل آندا او لوگو آج ساڑے ہوبل دی جائے ساڑے بوتو ہوبل دا نام ہی اچھا ہے میرے آقا فرما دینے عمر ہن جواب کیوں نہیں دیندا
جواب دے حضور، آپ ہی تو منع فرمایا، جواب نہیں دینا۔ فرمایا عمر جتھے میری ذات دی گل سی وارے چ سی، ابو بکر تے عمر دی گل سی وارے چ سی، عمر ہونے نے اللہ دی توحید نو جا ہاتھ پایا، ہن سب کچھ گوارا، توحید تے آنچ آنا گوارا اے گوارا نہیں۔ حضور جواب دیا، فرمایا جواب دیو۔ ابو سفیان آندا اولو حبل، اج ساڈے بت حبل دی جے او دا نام اچا۔ جناب عمر فرماندے نے اللہ اعلی و اجل، اللہ اعلی و اجل۔ اوے نام حبل دا اچا نہیں، نام ساڈے رب دا ہی اچا ہے، اللہ اعلی و اجل۔ حیران ہو گیا، وہ تسی ہے ہو جیوندے ہی ہو؟ فرمایا ہاں جیوندے ہی ہاں۔ ہن ابو سفیان آندا لنا عزا ولا عزا لکم، عزا ساڈا بت تہاڈا نہیں، ساڈا مددگار تہاڈا نہیں۔ تے جناب عمر فرماندے نے اللہ مولانا ولا مولا لکم، اللہ مولانا ولا مولا لکم، اللہ ساڈا دوست ہے، اللہ ساڈا مددگار ہے کافراں دا۔ بولو کافران دا، اللہ کافران دا مددگار نہیں، مومنان دا مددگار ہے۔ ہن پیارے پیغمبر علیہ السلام طبیعت ذرا سنبھلینا، حضور میدان دے جنگ دے اندر تشریف لے آئے، انج 70 صحابہ دے لاشے بکھرے پیانے، اور یار پتہ دینا کسے جماعت دے لیڈر، کسے جماعت دے قائد، کسے جماعت دے راہبر تے رہنما او دیاں محنتاں انج مسئلے آ جائے تے کلیجے تے آریاں چل جاندیاں نے۔ 70 صحابہ جنہاں دے لاشے محبوب دے سامنے پیانے، کائنات دے امام علیہ السلام آپ انج تشریف لے جا رہے ہیں، ایک لاشے دے قریب آ کے صحابہ عرض کر دیں محبوب سونے ہو والا پہچانو خواہ اے لاش کی دیئے۔ آپ فرما دینے دشمنہ نے جبر تے ظلم دی انتہا کر دیتی ہے، پہچانے ہی نہیں جا رہا، اے دے ہاتھ بھی کوئی نہیں، اے دے پیر بھی کوئی نہیں، اے دے اکھاں دے ڈیلے کٹ دیتے گئے نے، اے دے کان بھی کٹ دیتے گئے نے، اے دا سار بھی جدا کر دیتا گیا، اے تھے ہی بس نہیں، اے دا سینہ چیر دیتا گیا، چیر کے وچوں کلیجہ کٹ لیا گیا، پورا جسم ٹکڑیاں دے اندر تقسیم ہو چکا۔ اللہ دے پاک پیغمبر جی اے تے تو آڈے چچا جناب حمزہ دا لاش آئے، میرے پاک پیغمبر علیہ السلام دے غم دی شدت تاری ہو جان دیئے، حضور علیہ السلام چاچے دے سرانے کھڑے نے، زار زار نبی دیاں اکھاں برس پیندیاں نے، آسمانہ وال نگاواں اٹھائیاں، عرشاں والے ربا میرے چچے دا مسلح کر دیتا گیا۔ میرے آقا فرماندے نے چچا اللہ نے جمینوں موقع عطا فرمایا، میں ایک ایک دے بدلے 70 انہاں نو واصلے جہنم کرانگا۔ کائنات دے امام علیہ السلام نے فرمایا آسمان تو فوراں اللہ دا پیغام آیا وَإِنَّ عَاقَبْتُمْ فَعَاقِبُوا بِمِثْلِ مَا عُوقِبْتُمْ بِهِ وَلَئِنْ صَبَرْتُمْ لَهُوَ خَيْرٌ لِلصَّابِرِينَ۔ اے میرے محبوب پیغمبر، اساں توانوں کائنات واسطے بہترین نمونہ بنا کے بھیجیا۔ محبوب ایک دے بدلے 70 نہیں، ایک دے بدلے ایکوئی، ایک دے بدلے 70 نہیں، ایک دے بدلے ایکوئی، تے جے معاف کر چھوڑو تے اے دے نال دی تے گالی کوئی نہیں۔ پیارے پیغمبر علیہ السلام اپنے چچا حمزہ دا کٹیا پھٹیا لاشا ویندے نے پیا، آنسو بہارا نے، انج دور نظراں محبوب خدا دیاں پیاں، حضرت بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر علیہ السلام دی پھپھو جان
پیارے حمزہ دی ہمشیرہ محترمہ آپ تشریف لے آ رہی نے. میرے آقا فرماندے نے زبیر جی اللہ دے پیارے نبی جی فرمایا تیری امی میری پھپھی تے حمزہ دی ماں جمی پہن آ رہی ہے, جا اپنی امی نو روک دے منع کر دے. ویر دی لاش دشمن نے ویکھن دے قابل نہیں رہن دیتی. صفیہ دا رستہ جا کے جناب زبیر نے روکیا. امی اللہ دے نبی نے منع فرما دیتا, ویر دی لاش ویکھن والی دشمن نے رہن نہیں دیتے. حضور نے منع فرما دیتا. عرض کر دیا نے بیٹا جا میرے محمد کریم نو جا کے میرے والوں عرض کرنا حضرت میرا تو آڈا رشتہ صرف پھپھی پتیجے والا ہی رشتہ نہیں, نبی تے صحابی والا ہے. حضرت آڈر دیو تے میں اینا قدمہ تو واپس چلی جاؤں گے, زد نہیں کرانگے, میں اینا قدمہ تو واپس لوٹ جاؤں گی. تے سونیا جے اجازت دے دے میں جے اجازت دے دے میں ماں جمے ویر دا کٹیا پھٹیا لاشائی تک لواں. آج دے بعد میرے ویر نے ہزارہ من مٹی تلے ٹر جانا. اس ماں جمے ویر نے منو دوبارہ نظر نہیں آنا. اور یار پکھڑے والے دے باسیو جان دیو نا جدوں جنازہ تیار ہو جاندہ اینجا آخری دیدار کران واسطے چار پائی رکھ دیتی جاندی ہے. کفن دیاں چادراں چہرے تو پیچھے ہٹائیاں جاندیاں نے. اپنے پیارے بار بار او دا چہرہ تک دینے پہ پائی سامنے کھڑا تے بار بار ویر دا چہرہ تک دے. آندہ یار کدی او موقع ہوندہ سی جدوں ویر ویران دے ہاتھ وچ پا کے ہتھاں وچ ہاتھ پا کے ماں جمے ویر کھیلیا کر دے سن. آج دے بعد ماں جمیا دوبارہ تیرا ساتھ نصیب نہیں ہونا. سامنے باپ کھڑا ہے تے بار بار بیٹے دا چہرہ تک دے پیا. آندہ بیٹا میں تینوں لوریاں دیندہ رہا, میں انگلی نہ لگا کے تینوں ٹرن دے وال سکھاندہ رہا, میں موڑیاں تے چک کے تینوں بیٹا کھڑاندہ رہا. شہزادے آج ٹور چلے ہیں ان قیامت نو جا کے کتے میلے ہوں گے. ماں اپنی جگہ بار بار پتر دا چہرہ ویندیے پئی. تسی دور نہ جاؤ, ساری کائنات دے امام علیہ السلام آخری مرتبہ اینج ابراہیم دے چہرے تو کفن دیاں چادراں پیچھے ہٹائیاں, نبی دیاں اکھاں برس رہیاں نے. آپ فرماندے نے ابراہیم پتر تیریاں جدائیاں نال تیرے ابو دا دل غمزد ہے, اکھاں میریاں رو رہیاں نے. پر میرے شہزادیا میں زبان تو گل اوئی کمانگا جدے نال میرا رب راضی ہو جائے گا. پیارے پیغمبر علیہ السلام نو عرض کیتی گئی اللہ دے پیارے نبی جی صفیہ آن دی درخواست کر رہی نے تے نال فرما رہی نے حضور اے نہ سوچیا دے میں اپنے ویر دی لاش تے آ کے بین پاواں گی, اپنا چہرہ پٹاں گی, اپنا گریبان چاک کراں گی, میں بے صبری دا مظاہرہ کراں گی. اللہ دے پاک نبی جی اے تے تصور بھی نہیں ہو سکتا. میرے آقا فرماندے ہون گے پھپھی پتہ ہی نہ ماں جمعیاں ویران دا تے پہنا کولوں بخار بھی برداشت نہیں ہوندا. اے تے پھر ویر دا کٹیا پھٹیا لاشا اے تے زبان تو کو بے صبری دا کلمہ نہ نکل جائے تے میرا رب محمد تے ناراض ہی نہ ہو جائے. او پہن بھی اوے جدی تربیت محمد مصطفیٰ نے کیتی ہے صلی اللہ علیہ وسلم. فرماندیا نے سونیوں میں رون نہیں آ رہی, میں وین پان نہیں آ رہی, میں سینہ پٹن نہیں آ رہی, محبوب میں تے ویر نو مبارکاں دین آ رہی ہاں. حمزہ مبارک ہوئے اللہ نے تیری قربانی نو قبول فرما لیا ہے. اور میرے آقا علیہ السلام نے فرمایا سے سید الشہداء عند اللہ یوم القیامت حمزہ, قیامت دے دن سارے شہیدان دا سردار اللہ نے نبی دے چاچے جناب حمزہ نو بنا دیتا ہے.
اتنا بڑا اعزاز میرے بھائیوں میرے برادر، اے بات تو 100% بڑھ کے یقینی ہے کہ موت ہر حال وچ آنی ہے۔ جیڑا دنیا تے آیا انہیں دنیا دا سفر مکانا، پھر جانا تے ہے یہ ہر حال وچ جانا۔ اے دے نالوں وڈا خوش نصیب کون ہے جنوں موت اللہ دی راہ وچ آ جائے، موت شہادت دی موت آ جائے، دنیا دے اندر بھی خوش نصیب، اور کل قیامت دے دن اللہ دے دربار اندر بھی عزت عظمت پان والا بن جائے گا۔